منورالدین کھتران صاحب کا جلسہ جو ہے نلہ مسانی پہنچ چکا ہے۔ مخدوم صاحب السلام علیکم۔ وعلیکم ماشاءاللہ۔ سردار صاحب دا جلسہ اتھا پہنچ گئے، اندے بارے تو سارے کیا تاثرات ہیں؟ ماشاءاللہ ماشاءاللہ، یہ انہیں کو مبارک ہوئے، ساری مخلوق دی محبت تے بارہانہ انہیں دے جذبات میں دیکھتے ہیں خوش جان، اللہ انہیں کو سلامت رکھے، انہیں کو سارے سن نال وابستگی ہے، ساری سنگت نال سارے نال۔ ڈاکٹر منور کھیتران صاحب دی کاوش ہے، انہیں کو مبارک ہوئے، سارے کو مبارک ہوئے سے۔ ساری آمن والی پبلک کو تہاڈا کیا پیغام ہے، کیا سو؟ میں یہ آدھا جو ساکوں اللہ تبارک تعالیٰ دی رحمت تے فضل تے کرم تے پورا یقین ہے، انشاءاللہ فتح ساری تھی انشاءاللہ۔ ٹھیک ہے سی، مہربانی ماشاءاللہ۔ سردار صاحب ساڑھے نالے نہیں حوالے نہ سی، تساں سے مخدوم صاحب کو رسیو کیتے ہوئے کیا تہاڈی فیلنگ ہے؟ میرے قید محترم مخدوم سید احمد عالم منور سنگھ اسارے یہ روحانی پیشوا تحصیل لیاقت پور دی آن، تحصیل لیاقت پور دی شان، آج انہوں نے اعزاز ہلکے تحصیل لیاقت پور دا تاریخ دا عظیم و شان جلسہ ہے سہیں دی سرپرستی ہون اتھو جلسو انشاءاللہ، اور اللہ دے حکم نال مخدوم مبین عالم سہیں دی کامیابی واسطے جلسے دا انعقاد کیتا گئے انشاءاللہ 8 فروری کو لیاقت پور سارا پورا پینل مخدوم صاحب دی قیادت کامیاب تھے انشاءاللہ۔ مخدوم صاحب، مخدوم احمد عالم منور صحیح، مخدوم مبین عالم صحیح، مخدوم مسعود عالم صحیح، خواجہ قطب صحیح۔ بڑا ویڈیو بنا رہے ہیں۔
वीडियो भरी खड़ाई में रस्ता छड़ना भाई रस्ता छड़ना टपांगे सही को गादरी मामू साहब खड़े रहे रास्ता छड़ना जिंदाबाद मोदी महमूद साहब जिंदाबाद तकरीर किया साहब जिंदाबाद मीर सही जिंदाबाद तकरीर सही जिंदाबाद तेरी शान हार में जाओ
رائے جاوید صاحب، جناب ساجد عباسی صاحب، ڈاکٹر منور ندیم کھتران صاحب، رانا محمد نعیم صاحب، ہارون رشید صاحب، یہ سارے میزبان ہیں ہی پروگرام دے. یہ یونین کونسل گھوکا تے تلبانی دا ایک مشترکہ پروگرام ہے. ڈھک سارے لوگ ڈاکٹر منور ندیم کھتران نال محبت کرالن، انہیں دی دعوت تے تشریف گھنن. پروگرام دا باقاعدہ آغاز کریں دے سے بلغ اللہ بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. تلاوت قرآن مجید فرقان حمید واسطے میں محترم عبدالرحیم اویسی صاحب کو دعوت دیساں کہ وہ تشریف گھنامن اور تلاوت قرآن مجید کریں. ادھے ہو سی جام سے اتھا ہو بیٹا ادھے تھوڑا جا نال تھی جو جام اللہ بیسے کو باہر بسم اللہ الرحمن الرحیم. وَإِذَا مَا أُنْزِلَتْ سُورَةٌ نَظَرَ بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ هَلْ يَرَاكُمْ مِنْ أَحَدٍ ثُمَّ انصرفوا صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. اللہ پاک دے سونے کلام دے بعد میں ہی پروگرام دے وچ ملک پاکستان دی نامور سیاسی روحانی شخصیت حضرت قبلہ احمد اعلی منور سنگھ مخدوم سید احمد اعلی منور سنگھ سابق وفاقی وزیر پاکستان سونا انشاءاللہ MNA مخدوم سید مبین عالم سنگھ انشاءاللہ MPA حلقہ 256 حضرت خواجہ قطب فرید قریجہ سنگھ انشاءاللہ MPA حلقہ 257 چودھری محمود احمد صاحب انشاءاللہ MPA مشہور ساڑی سیاسی روحانی شخصیت مخدوم سید مسعود عالم سنگھ کو میں خوش آمدید آدھا. انہوں نے نال آئے ہوئے مہمان حضرت احمد علی مہاروی صاحب، حاجی اکرم وسیر صاحب، تمام حضرات کو میں خوش آمدید آدھا. انجینئر ساجد عباسی صاحب کو خوش آمدید آدھا. میں پہلے گزارش کر چکا کہ یہ پروگرام یونین کونسل تلبانی تے بھوکا دا مشترکہ ڈاکٹر منور ندیم کھتران صاحب دی سرپرستی تھی نہ پہ تے اساں تھا سارے یونین کونسل دے. میں پہلے گزارش کر چکا کہ انجینئر ساجد عباسی صاحب، رائے جاوید صاحب، رئیس ہارون صاحب اور رانا محمد نعیم صاحب یہ سارے میزبان ہیں. پروگرام کو اگیتر وجہنے سے نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے میں بابر علی کھتران صاحب کو گزارش کرے سا ہونے دے آون تو پہلے ایک شعر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرے سا کہ وے دیتاؤں پئی ہیں باد صبا مدینے وے
دی چاؤں پئی ہیں بادے سبا مدینے دکھیاں دا حال چئی ونجے دکھیاں دا حال چئی ونجے تے ڈیوی سنا مدینے ویندی چاؤں پئی ہیں اور سوہنے نبی دا روزہ سوہنے نبی دا روزہ جنت تو ودھی دسدا کعبہ تاہی پر کعبہ مل دے خدا مدینے ویندی چاؤں پئی ہیں احمد علی بابر صاحب نعت رسول مقبول پیش کر تمام حضرات ایک دفعہ درود پاک پڑھ سو آپ صلی اللہ علیہ وسلم اج سکھ متران دی ودھیری کیوں دلڑے اداس گھنیری لوں لوں وچ شوق چنگیری اج نینا لایا کیوں جھڑیاں مکھ چند بدر شاہ شانی متھے چمکے لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھین مد بھریاں کالی زلف تے اکھ مستانی مخمور اکھین مد بھریاں اس صورت نو میں جانا کھاں جانا کھاں کہ جانے جانا کھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بڑیاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بڑیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتے مہر علی کتے تیری ثنا گستاخ اکھیں کتے جا اڑیاں کتے مہر علی کتے تیری ثنا گستاخ اکھیں کتے جا اڑیاں ماشاءاللہ سبحان اللہ جناب بابر ایڈوکیٹ صاحب
नाते रसूल मकबूल पेश करने पे हैं प्रोग्राम का बाकायदा आगाज़ तिलावत कलाम पाक नाल थी चुके ई प्रोग्राम की कार्रवाई को अगे बढ़ने हुए मैं बगैर तमीद के बगैर टाइम ज़ाय किए मैं प्रोग्राम को अगे बढ़े सा आज का प्रोग्राम जिमें जो तो को पता है कि डॉक्टर मुनव्वर नदीम खेतरान की तरफ मुनक़िद किया गया ई प्रोग्राम का मकसद तमाम साथी पिंडाल च मौजूद तमाम साहबान जान दें कि आज का प्रोग्राम क्यों रखा गया क्योंकि सियासत का आगाज़ थी चुके इलेक्शन कैंपेन जारी हो सारी है इंतहाई कम वक्त के प्रोग्राम इनकाद किया गया डॉक्टर मुनव्वर नदीम खेतरान की खिदमात इलाके वास्ते कोई ढकी छुपी कहनी इन्हों का इलाके वास्ते काम तमाम लोगों के सामने है मैं इंशाल्लाह इस प्रोग्राम को आगे से बढ़ने हुए मैं गुजारिश करे सा बिलाल निमाना साहब को आवें ते अपने कलाम नाल मुस्तफीद फरमावें बिलाल निमाना साहब जी जी जरा शेर पसंद आवे ताड़ियां मरे सो दाद अखी राह तेरे सा विछा सैयद अहमद आला मनवर से गया अखी राह तेरे सा विछा सैयद मुबीन आलम से गया अखी राह तेरे सा विछा ख्वाजा कुतुब फरीद से गया अखी राह तेरे सा विछा तो शेर ते मोहराला तो शेर ते मोहराला ए सोहने नबी दी आले एक रंग ले से लज पाले ए सोहने नबी दी आले एक रंग ले से लज पाले एक रंग ले से लज पाले सईदे ना तू वे सो विका तू शेर ते मोहराला तू शेर ते मोहराला चौधरी महमूद साहब प्यारा ख्वाजा कुतुब फरीद प्यारा तेरी जतदा बन गए वारा ख्वाजा कुतुब फरीद प्यारा तेरी जतदा बन गए वारा चौधरी महमूद साहब प्यारा तेरी जतदा बन गए वारा तेरी जतदा बन गए वारा शेर दे से पेड़ को हला तू शेर ते मोहराला सैयद मुबीन सही को जिता तू शेर ते मोहराला तू शेर ते मोहराला शेर सुन लो डॉक्टर मुनव्वर साहब की शेर जो इलाके दे विच 256 दे विच बहुत काम कीते डॉक्टर मुनव्वर साहब ते शेर जो डॉक्टर मुनव्वर साहब रोने दा खिदाया जाले थला हो वस उमर दराले डॉक्टर मुनव्वर साहब रोने दा खिदाया जाले थला हो वस उमर दराले शाला हो वस उमर दराले मियां साहब तू वैसे विका तू शेर ते मोहराला तू शेर ते मोहराला शेर सुन लो मैं निशान दसना पिया इन्हें दया अच्छा सैयद मसूद आलम सही प्यारा तेरी जतदा बन गए वारा ख्वाजा कुतुब फरीद सब प्यारा तेरी जतदा बन गए वारा
شیر تے مہرا لا تو شیر تے مہرا لا شیر پڑھدا پیا جو نشان دسدا پیا انہیں دا یارو شیر نشانے انہیں دا اللہ نیگے پانے انہیں دا یارو شیر نشانے انہیں دا اللہ نیگے پانے انہیں دا اللہ نیگے پانے ایک گروپ کو دل تے ٹکا تو اچھا سید مسعود علم سے کو ویلکم کرے دو سید مسعود علم سے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جناب مخدوم سید مسعود علم سائیں آپ پنڈال تشریف گئے ہیں، جناب ڈاکٹر منور ندیم کھتران صاحب انہوں استقبال کرنے پہن کتھا لا دے سائیڈ تے تاکہ ایڈو امن ونجان والا تو تنگ نہ کرے نہیں نہیں ایسا تھی پروٹوکول ویڈیو بڑھنے پہ باقی صاحبان بہ ویسو سی یہ روڈ تے کھڑے ہیں سامنے آتے کرسی تے بہ ونجو تمام صاحبان میں ذکر کرنا پیام سے ڈاکٹر منور ندیم کھتران صاحب دا آج دا یہ پروگرام ڈاکٹر منور ندیم کھتران صاحب کی طرفوں ہیں اور آج دی جتنی مہمان اتھا کا تشریف گئے ہیں تمام کو میں دل کی تاغیریں نال ویلکم رکھنا خوش آمدید جی آیا کو صحیح مسعود علم صاحب تشریف گئے ہیں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، مخدوم سید مسعود علم صحیح ڈاکٹر منور ندیم کھتران صاحب، مخدوم سید احمد عالم انور، مخدوم سید احمد عالم انور، مخدوم سید مبین احمد، خواجہ قطب فرید قریجہ، صحیح مخدوم مسعود علم صحیح تشریف گئے ہیں صحیح چودھری محمود صاحب، چودھری محمود احمد صاحب جناب صوبائی اسمبلی دے امیدوار حلقہ 257 اور ان نال جناب ڈاکٹر منور ندیم کھتران صاحب طرف گزارش ہے جی بھی جتنی بھی صاحبان تھا کر کھڑے چھے مہربانی کرے سن کرسی دے بیوے سن تاکہ کہ اپنے لیے تو سب ہی جیتے ہیں اس جہاں میں، اپنے لیے تو سب ہی جیتے ہیں اس جہاں میں، ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا۔ صحیح ڈاکٹر منور ندیم کھتران صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عزت باب میرے قبلہ محبوب قید مخدوم سید احمد عالم انور سی کو میں یونین کونسل تلبانی موضع ہرون آباد میرے گھر دیرے تے آونتے تشریف گھن آونتے میں انہیں کو دل دی اتھا گہرے نال خوش آمدید آدھا قبلہ جناب خواجہ قطب فرید قریجہ سی، جناب مخدوم سید محمد مسعود علم سائیں، جناب چودھری محمود صاحب میرے بھائی اسارے انشاءاللہ MNA مخدوم سید مبین علم سائیں، جناب ملک پرویز صاحب، جناب راشد رفیق صاحب، جناب ساجد عباسی صاحب، جناب مہر مولا داد صاحب، جناب انیس خان صاحب، حاجی اکرم صاحب، انجینئر عبدالحمید صاحب، جناب سردار خالد خان صاحب و دیگر اسادے پریس دے دوست، الیکٹرونک میڈیا، پرنٹ میڈیا، اسادے بھینی، اسادے عہدیدار، سیدہ تسلیم منور صاحبہ، باقی خواتین اسادے عہدیدار، علاقے تو آمن والے تمام معززین، چیئرمین صاحبان، ویس چیئرمین صاحبان، رائے جوید صاحب، رائے اختر صاحب، رائے فاروق صاحب و دیگر معززین علاقہ سارے دا میں دل تو شکر گزارا تو ساں ٹائم لیتے ہوئے اور میں دیکھو الفاظ کہنی کہ میں کی میں شکریہ ادا کراں ٹائم دے تقاضے دے تحت میں ایک باری بلا شکریہ ادا کرنا
سید عبدالغفار شاہ صاحب تشریف گئے رئیس طاہر صاحب محبوب خان صاحب و دیگر اساتذہ خورشید خان شاہ صاحب خورشید خان قاری سعید صاحب و معززین علاقہ ملک ندیم صاحب میں کہنا نہ چاہواں جنا نہ چاہواں ناراض نہ تھی سن میں ٹائم دی قلت تحت کافی دیر تو ویٹ کرے دے پیو میں سارے دا دل تو شکر گزار ہاں مخدوم صاحب اے یونین کونسل گھوکا تے تلبانی اے ایک یونین کونسل آئی 2015 دے بلدیاتی الیکشن اے ڈیوائیڈ تھی ہے لیکن گھوکا تے تلبانی ہیکن رانا نعیم صاحب ہوئے ساجد عباسی صاحب ہوئے راجوے صاحب ہیں انشاءاللہ عزیز بندہ نہ چیز دعویٰ نہیں کریں گا اسا سارے دوست ملتے انشاءاللہ عزیز تو حق کو ای یونین کونسل دا ریزلٹ مخدوم صاحب 95% مل سے انشاءاللہ اور میں سارے دوستے کو آکساں میرے دوستو میرے بھائیوں اے مخادیم موصل آباد فخر قریشگان دی جنگ کہنی اے جنگ تہاڈی دے ساری ہے میں تہاکو پر زور اپیل کرنا 8 فروری کو اسادہ انتخابی نشان شیر تے مہر لاتے مخدوم مبین صحیح کو حضرت خواجہ قطب صحیح کو اور مسعود صحیح کو بھائی چودھری محمود صاحب کو کامیاب کرتے امپورٹنٹ کینڈیڈیٹ کو بھجاؤ تو وعدہ کرو بجے سو جزاک اللہ مہربانی واسلام ماشاءاللہ اے ہنسی ڈاکٹر منور ندیم کھتران صاحب اپنے خیالات اظہار کرنے پہ ہن دوستو جی میں جو تو کو پتہ ہے کہ الیکشن دی گہما گہمی ہے میں انشاءاللہ پروگرام کو اگے تے ودیندے ہوئے مزید توارے درمیان حیل نہیں تھی مان چاہتا چند اشعار واسطے میں گزارش کرے ساں صحیح مزدور شاعر جناب عبدالستار ظاہر صاحب کو ہم سن مختصر وقت دے وچ اپنا کلام پیش کرے سن عبدالستار ظاہر صاحب بسم اللہ الرحمن الرحیم میں سردار ڈاکٹر منور ندیم کھتران سنگھ کو مبارک دینا اس جلسہ نہیں سیلاب ہے اے توڑیا محبتہ میں کتب فرید سنگھ محمد مرشد احمد عالم انور سنگھ تے اپنے مرشد مبین عالم سنگھ چودھری صاحب تمام سنگت میرے وسیب ڈاکٹر ساجد عباسی سنگھ انجینئر صاحب راج جوید سنگھ سارے دوستوں واسطے جو نواں سال ہے خوشیاں ڈھیر ہوئن سارے ملک تے نہ کوئی غم ہوئے ہر چھوک تے خوشیاں جھم ہوئن نہ دکھ دا ڈھیر ستم ہوئے فخر تو اچھا سر سب دا نہ کہیں گردن وچ خم ہوئے ملک ظاہر خوشحال صدا اندہ اچھا نت پرچم ہوئے مرشد کتب فرید سنگھ واسطے جو گالی فرید دی ہاں میں بھولی فرید دی گالی فرید دی ہاں میں بھولی فرید دی گل وچ سے میرے چنی چولی فرید دی بلبل ہاں میں تظاہر باغ فرید دی تاہم بلے دی ہاں میں بولی فرید دی مرشد آخر اس میں مختصر ٹیبیں جو باری بار چاوان اوکھے مفتہ زور اسماوان اوکھے جتے ہون شیر دی ہون شیر دا حرامان اوکھے یار میں جتنی محنت کی تے اتنا تاڑے نہیں مانے آخر ایک غزل میں ڈاکٹر منور کھتران سنگھ دی محبت ساریاں محبت سارے بھرا دیا پورے وسیب دیا جو تے کو بھلاوان دا کوئی طریقہ اگر کری جے تمر ونی جے میرے بھائی ملک جلیل کھوکر سنگھ دے حکومت میں آیا ہم جو تے کو بھلاوان دا کوئی طریقہ اگر کری جے تمر ونی جے
تیرے سوا خدا کنو بھئی دعا منگی جے تمر ونی جے تونے ہے مشرق نے جھوک ساڑی تونے ہے مشرق نے جھوک ساڑی سڑے تو مغرب تئیں اساکوں تیرے پیچھو سونا سامل ذرا رکی جے تمر ونی جے ایک جی اندھاری گھل پئی ہے جو یار یارے کو بھول دے ویندن تے کو بھولانتا ذرا دور ہے ذرا سچی جے تمر ونی جے ووٹ دا حقدار ہے میرا مرشد ووٹ دا حقدار ہے میرا مرشد یاریں دا یار ہے میرا مرشد ووٹ دا زوردار تاڑیا ووٹ دا حقدار ہے میرا مرشد یاریں دا یار ہے میرا مرشد شہر پورے پاکستان ہے انشاءاللہ دھما بم سن ہر پاسوئی ہو پیار ہے میرا مرشد ایہان سی عبدالستار ظاہر صاحب مزدور شاعرن اپنا کلام پیش کرے دے پیہن میں اور دعوت خطاب لے ساں میں اور دعوت خطاب لے ساں جناب لیاقت پور دی مشہور شخصیت جناب اکرم وسیع صاحب کو کہ سٹیج تشریف گنم سن تے اپنے خیالات اظہار فرمے سن جناب اکرم وسیع صاحب جناب حاجی اکرم وسیع صاحب پروگرام دے وچ کافی صاحبان موجود ہیں وقت دی قلہ دے باعث اسا پروگرام کو شارٹ کرنے پیسے معذرت انہاں دوستیں کو جڑے اپنے خیالات کا اظہار کرنا چاہتے ہیں میں دعوت لسان صحیح حاجی اکرم وسیع صاحب بسم اللہ الرحمن الرحیم انتہائی عزت مآب فخر تحصیل لیاقت پور وسیب دی پہچان تیری چھت میری چھت تیری شان میری شان مخدوم سید احمد عالم انور سائیں انتہائی واجب الاحترام فخر قریجگان لخت جگر حضرت خواجہ تاد محمود قریجہ المعروف کالا سائیں جناب خواجہ جمال محمد سائیں دی پہچان خواجہ غلام رسول المعروف خواجہ کتب فرید قریجہ ساڑے محسن ساڑا قائد ساڑا لیڈر این جلسے دی پہچان تے شان اور جیندے واسطے اسٹیج سجایا گئے جناب مخدوم سید مبین احمد سائیں امیدوار حلقہ NA 169 ای دھرتی دا صحیح وارث ای دھرتی دی پہچان مخدوم سید مبین احمد سائیں حلقہ PP 255 دے امیدوار ساڑے قائد ساڑا لیڈر ساڑے دکھ درد شریک تھیون علی شخصیت مخدوم سید محمد مسعود عالم سائیں پیر احمد علی سائیں اور سٹیج تے بیٹھے ہوئے تمام معززین چیئرمین صاحبان وائس چیئرمین صاحبان ناظمین نائب ناظمین معززین علاقہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میں تقریر تو پہلے آج سویرے ایک بندے نال وعدہ کر آیا تے میں تو آپ کو اپیل کریں دا جو میرے وعدے دی پاس داری کرے سو میں سویرے ایک متوسط گھر دا آدمیاں چھوٹی جی فیملی دا فردہ میں اپنے گھر دے سودے سود خود گھنن وینا میں سودا گھنن گیا ایک سبزی آلے کنے میں ون کھڑیا موبائل کاٹتے میں کو آکھے چاچا میں کہ جی میرا پتر آکھے جتھاں ونجے میری خاطر ایو ایک نعرہ مروامی ہے میں موبائل بھری ودا میں کہ جی میں کو لکھال میں کو نعرہ جرا لکھائے میں مریساں تساں میری عزت رکھے سو تے این نعرے دی آواز جیری
उन्हा बनारसी ठग जेरे सुदागर है वदन जेरे तुहाड़ा ते मेरा सौदा कीती वदन वल कीती क्या वदन जेरे बरीफ केस मिले न उन्हें दे उते खाद दे विचों नहीं शापर मोटे निकलते हुने को वलहेट ते वल घर ने रखे खड खट ते विच लुकई पेन जो नोटे को सिवी ना लगे ओ 9 तारीख को कढ़े सन जो पर तू हिसाब देवड़े नतीजे आवणे शिकस्ता ले वलो डेरा पकड़े सन मुंशे कनु जमालदीन अली मिल दे मैनेजर कनु वो फलाना कितनी घन गया उनका रिजल्ट कढो आखसन सही 70 होंदे हन ते 900 कुबीर सही दे हन ए इन्हां दा इलेक्शन कहनी इन्हें दी तो बड़ी शान है इन्हें केरा मिला पड़ाएन इन्हें केरे जहाज किथे इन्हें केरा ते कुते में को वेचे आज तक ये तो तेरी ते मेरी छत तेरी ते मेरी पहचान की खातिर अपने अबाओ अजदाद दे वसाइल अपने अबाओ अजदाद की दिती हुई जायदाद चों रिज़्क़ हलाल चों तुहाडे ते साडे खाते खर्च करते तेरी ते मेरी इज्जत वधे देन असम्बली च वजते तुसा मैं नारा मरवे साहब नारा जे ना मारिया वालो मैं को छोकरा सवेरे सब्जी ते नहीं आवन देदा मैं आखे चाचा मैं मरे ना हो नारा मारते वल मैं तकरीर शुरू करे सा मैं आखसा इंपोर्टेड तुसा दुआई हथे नाल आखने ना मन दो ए वाला सुतागर जेड़े ए मोबाइल दा बड़ा दौर है ए सोशल मीडिया है असा तो पुराने लोग ऐसे वड्डे हजरत साहब नाल जना एने 147 हा पूरे 2 तहसीलें दा इलेक्शन ऊ वेले वेंदे आसे हुन ता नवा दौर है इंपोर्टेड फिर से संभालो ये मुल्क बचा लो अल्लाह के फजल से अल्लाह के करम से मुश्किल से मेजबान दा मैं जिक्र नहीं किया ते पिया सारे हजरात ने इंतहाई अच्छे घर दा फर्दे मेरा सक्के भतरीजे की तरह है रईस हारून साहब और जान निसारे मखादीम है मोहसनाबाद दा ए साहबान कनु सहवन गलती थई है राणे नईम साहब दा ना घिंदे रह गए ते उनके चेयरमैन दा नहीं ने कीता अब्बाई सिखावें दा ना डाठा चंगा बाले दा वाले साहब रईस सिकंदर साहब बहुत कदरे शाने वाले जिम्मेदार हैं रईस त्रेहली खानदान नाल गुजारिश है ए तुहाडा ते मेरा जड़ा 8 फरवरी दा इलेक्शन है ये गलती करन दी गुंजाइश कहनी इत्था ई 8 फरवरी को आप इन्हां कनु ढेर सारे हिसाब किताब गिनने ए जदा 1997 च आप कने आए हन जहाज ते पर्चा सट्टिया हने और रेलवे लाइन कनु तले यक्का हर गए हन चोर ते इदे नाल धांधली दे नाल इत्थू दी हक नुमाइंदगी को छक गए हन बल क्या कितो ने इत्थू जो गए साकू है कि इमरान नामी ना हा उनका पूरा नाम है को नियम दा उठे पाए 22 साल दी गाल है इमरान साले खितरान साहब दसेंदे प्यान हुंदे सुपुर्द कर गए हन अजन इत्थू दा नुमाइंदा नहीं पड़िया अजन वोट नहीं जीते वह रिवायत को कायम रखेंगे होए एक मियां मुंशी साडे उते मुसल्लत कर दी तो असा हुन मैनेजर कने वेसू ओए असा वेसू अपने मोहसनाबाद वाले कने फख्र हमारा अल्लाह के फजल से अल्लाह के करम से मुश्किल से निकालो 8 फरवरी को जेरे वेले ए मेरी गाल को पल्ले बात गिना है मेरे मामा भेणी को वंते ए गाल दसा है 8 फरवरी को तुहा को पर्चे मिल सन 2 पर्चा मिल सन 2
انہیں دا ایک دا چٹا ہو سے بے دا پتہ نہیں نیلا ہے کیوں دے اون ویلے اے میری گال توجہ نال سنا ہے اے ساری خیرت ساری عزت ساری تحصیل دی پگ دا مسئلہ ہے اون پرچی دے ویلے نہ کوئی تہاڈے نال سردار ہو سے نہ کوئی وڈیرا ہو سے نہ کوئی تہاڈے نال جگیردار ہو سے نہ کوئی جام ہو سے نہ کوئی خان ہو سے نہ کوئی صنعتکار ہو سے اون ویلے کون ہو سو تہاڈا ضمیر ہو سے تے پرچی ہو سے یا میرے اللہ دی ذات ہو سے وہ ویلے تہاکو ایک خاکسار اکرم وزیر دا اے پیغام یاد ہو سے کہ اے امپورٹیڈ نہیں سوت کا بات دا تے شیر علی تیری دھرتی دا ثبوت ہے تیری پہچان ہے جو وعدہ تھا وہی وعدہ ہے اللہ کے کرم سے ارادہ ہے جو وعدہ تھا وہی وعدہ ہے اللہ کے کرم سے ارادہ ہے اس بار کا جذبات 8 فروری کو شیر تے مہر لاتے اپنی پگ دی اپنے وسیب دی حفاظت خود کرے سو انشاءاللہ تعالی میں چھوٹے موئی جو بڑی گال کریں دا کھڑا کہ مخدوم سید مبین احمد سعید اتنی بھاری لیڈ نال جتسن کہ جیرے اے ٹھگ آئے ودن جیرے اے سداگر آئے ودن جیرے سادہ سودا کیتی ودن انہیں کو منہ چھپاون واسطے منہ لکاون واسطے جان علب سے اے جیرے آپ کو بڑا بڑا برج سمجھ دین بڑے بڑے دعوے کریں دے پین اللہ دے رسول دے نال اے اپنے گھریں دے پولنگی ہر سن مخدوم سید مبین احمد سعید جیتے سے میں ایک جلسے رسیم کہ جیرے فخر قریشگان دے مد مقابل کھڑیں یکے امیدوار آج تاریخ 18 جنوری ڈیری تے تسا لکھ گنو اللہ تمہاری عمر دراز کرے اللہ انشاءاللہ نو کو مل سوں انہیں یکے دے ووٹ جو رلے سو کتو فری صحیح نال کہنا پوچھ سے جو وعدہ تھا وہی وعدہ ہے اللہ کے کرم سے ارادہ ہے جو وعدہ تھا وہی وعدہ ہے اللہ کے کرم سے ارادہ ہے اس بار کا جذبات کو تو جذبوں سے بھی انشاءاللہ مخدوم سید مسعود عالم سائیں جنہیں دا نشان شیر ہے قدرت نال جا جڑا ہرون آباد آپاں وسطی کھتران بیٹھو ایک قدرتی طور تے یکے حلقے کو کٹھا پائی کرے دیئے اے بہانا لائے تا 257 ہے تلبانی ہے تا 257 ہے شمس آباد ہے تا 255 ہے جتا بیٹھو ہرون آباد اے قریجے صاحب دا اپنا گاڑے تے 256 ہے جتا رکوٹ کا راہ ولی ہنوی ہم دے انہیں حضرات دے مد مقابل جیرا صاحب اپنے بال کو لڑیں دا پہ حقوق نہیں دعوت کرتے تھا دیکھو چاہ دعوت کرے سو ہم سے توارے کنے پاسے روٹی آپ دی نال پکائی آؤ سے تیری روٹی میری روٹی ایک سے جراثیم ہے ہاتھ ملاؤ تا آکھے ڈیٹول نال تھوو وہ ایتھا پیر کہ را تیرے سارے جنازے پڑھاوے تیری ساری خوشی غمی ہے چاہوے کہ را تیرے سارے تنے تے بھائے حقوق چھوڑتے اسا جماعت دی نالی بیسو مہنگائی کو کم کرنا ہے مزدور کے گھر کو بھرنا ہے اتھا ویسو اتھو کاراں کرائے تے کرے سو اساں جیا چھوٹا غریب آدمی کیرہا ایجنٹ گولوں والی ایجنٹ دی خدمت کروں وال اتھا جو ونیوں پتہ
ہو لگ سے وہ سائیں درہ جہاز تے چڑھ گئے ہن وہ ایسا اپنے موسن آباد نہ ونیوں پتا ساڑا مرشد بیٹھے ناشتہ آپ تے نال کرویں دے نماز آپ تے پچھو پڑھویں دے تویزی کنتو دعائی مگویں دو ہی چھوڑ دے اچھا جمال بھی آنے سے نکالو ایک صاحب میں کو آنکھیں سہیں تو سو تنقید کریں دو میں آنکھیں میں دی عادت کہنی میں بڑھڑا بندہ قبر نے لتا میں کیوں تنقید کراں میں سچی گال کریں دا اگر مخدوم احمد آلہ منور سہیں 1985 کنو گھنٹے میں ہوں شریف آدمی کو آنکھیں 2024 تک میں کو کہیں جلسے تے بندہ جا دکھال جرا اٹھی کھڑے کے مخدوم صاحب میرے ہوتے پرچہ نہ حق دیوایا ہاں کوئی بندہ آکھے کہ مخدوم صاحب دا ٹی وی تے خبر چلی آئی کہ کرپشن دے الزامات شوگر دی سبسیڈی کی دی ہے اور ہوں جماعت نال ون رلے جیدے ہوتے مخدوم زادہ حسن محمود صاحب تے ہوں جماعت پرچے دیتے تو ساں ایک چھوٹے عہدے دی خاطر اپنے والد گناہ نہیں تھا تیرا ابا مسلم لیگی تیرا دادا مسلم لیگی تو کیا آ گئی تھا امداد کر ووٹ دے میں آکھیا مسلم لیگ کو اور مخدوم سید مبین احمد کو ہن میں زیادہ ٹائم نہیں گھندا جو ولی یکے کمریج ویسے اے ایک شر پسند عناصر دا سازشی ایک ٹولا ہے تحصیل لیاقت پورے جیرے مخدوم سید احمد عالم سیدی شرافت دیانتداری عوام دوستی دا مقابلہ نہیں کر سکتے والو ڈرائنگ روم میں بہتے ساشاں کریں دیں یار کی میں مقابلہ کروں ووٹیں جھاروے سو والو آدھے میں کو 5 ایکڑ ویچنے پوسن میں کو 6 ویچنے پوسن کی میں کروں والو سازش کرتے وال جمال دین علی آلے کو وائن شیشے تو تارے نے وہاں کہ اے ہر دیتا ہر رہے سادہ مفت الیکشن لڑ گئی تو اے بگار پہ بھگت میں دیں اے اللہ دے حکم نال ولائی ہو کہ ڈاکٹر منور صاحب جلسہ کرے سے والیا میری تساں اے جڑی ہے اے چلا ہے جو میری کوئی گال کوڑی نکلے ایک صاحب ہے اوڈا محرم آلے نہیں اے سوشل میڈیا دا دور ہے 18 تو 35 سال دا جڑا بال ہے نا نوجوان ہے وہ سب تو زیادہ ووٹر ہے اے مہو کو پیغام دینا پیا اوڈا محرم کو آکھے موبائل دے وچ امپورٹڈ نہ منظور اسا باہر والے کو ووٹ کہنا دے سو میں ہوں کنو پوچھدا کہ ہن دا محرم تو بعد او کیڑی تیرے نالے خوبی ہوندی نظر آ گئی ہے کہ ہن او منظور تھی کہ جائیں موسن اپنے کو بھولے جائیں احسان فراموشی کی ہے ہوندا کلا کما کر دیو ووٹ ہے جہاں قوم دی امانت ہے اے ووٹ دا صحیح استعمال کرو شیر تے مہر مارو شیر دی جیت تہاڈی جیت ہے اچھا میں کو ہے سو بھٹو صاحب والی پیپل پارٹی گئی بے نظیر والی پیپل پارٹی گئی ایک پیپل پارٹی ہن کہنی ہن احمد محمود تے یوسف رضا پارٹی کیڑی پیپل پارٹی ہے میں کو دسو ہاں پیپل پارٹی کدی 7 سیٹاں پنجاب وچ جتیاں جدہ دی بے نظیر شہید تھی یہ پارٹی مک گئی ہے پارٹی ہن سندھ تک رہ گئی ہے ہاں ایک ہے جو ایہو اپنا ضلع سندھ دے رلوا ونجے نا تو والا سا آکھوں ہاں اور پنجاب وچ 1977 دے بعد پیپلز پارٹی دی حکومت نہیں پڑی جدہ بھی تو حالے کنو غلطیاں تھن 1997 تھن 2008 تھن قوم جہی اپنی نوجوان اپنا بے روزگار تھے سڑکاں ساجا ٹوٹ گئے او باہر دے جو ہن اگر ایجھے چنگے ہوئن میں کوئی ایک دسو تو سا اپنے گھر ایج نہ لڑن ہر سال ہلکے بدلیں دیں
کوئی ملتانو ٹرتے لیاقت پور کنو مل دے 38,000 تا خان پور کنو ڈھاسن تا ولاو اکسن ہون تا ضلع موک گئے ہون کتھا بنیوں اور تسا مہربانی کرتے شہر کو کامیاب کراونے اور قریجہ صاحب مخدوم مبین سائیں مسعود عالم صاحب چودھری محمود صاحب کو کامیاب کراؤ انشاءاللہ. آخر میں دساں تو آکوں کہ شہر لیاقت پور دی آبادی وی وارڈ اکا دکا ممبر بے پاسے ہے ہریا ہویا بھی ممبر تے جیتا ہویا بھی وہی چودھری مسعود تے محمود تے مخدوم صاحب تھی چھت تلے کٹھے 70-80% اللہ تے اللہ دے رسول دے حکم نال مخدوم مبین سائیں تے چودھری محمود صاحب کو ووٹ مل سکے. میں ہون آخر ٹائم دیر تھی کہ میں آخر تو آپ کو والا اپیل کرے ساں کہ اپنا ہوندے پرایا ہوندے ہمسایا ہوندے غیر ہوندے. اساڑی سرائکی دی ایک کہاوت ہے میں وہ تو آپ کو پیغام دے ذریعے دیتی وینا آکھے پہلے وقت نزاع آوے تے اکھی تے ہاتھ کون دیں دے تو نتھو ملو حق ہمسایا دیں دے جمال دین علی آلے دے ونیوں اور ساڑے اپنے مالکن ساڑے اپنے موسانن صاف ستھری سیاست کریں دیں اللہ دے رسول دے صدقے انشاءاللہ تعالی 8 فروری شیر دی جیت دا دی ہو سے والمائے ہون آخرت مطلعی فنون دا ذکر نہ کرا کیونکہ بی بی آیا بیٹھیں والے موبائل پھرے سن اتھوں ویندے وے زہر پیر اتھوں ونجو سدھو والی موٹر وے تے چڑھ ویندو پاکستان دے جیرے حصے ونجو پتہ نہیں لگتا جیرے بڑے من صوبے دیکھ سو وہ نواز شریف دے حسین 17 تو 16 تک جیرا دور ہا وہ 13 کنو گھنٹے 17 جو کوئی کیتے نے انہوں گھیو دا کیا ریٹ ہا انہوں کھنڈ دا کیا ریٹ ہا انہوں پیٹرول دا کیا ریٹ ہا بجلی جریے ان دا کیا ریٹ ہا وہ سارا کچھ پکی تے ٹھکی گالے جیرے میڈیا دیکھتے بیٹھو مرکز بھی نون دی حکومت ہے تے صوبے جی نون دی حکومت ہے انہیں ٹھگے کنو انہیں اپنا بنارسی ٹھگے کنو بچو پچھانو ووٹ شیر تے مارو خدا مہنگائی کو کم کرنا ہے مزدور کے گھر کو کم کرنا ہے مزدور کے گھر کو بھرنا ہے. جی محترم جناب اپنے خیالات اظہار کرنے پہ ہن میں ایک گال اتھا کرنا ونجا کہ آج این الیکشن دے وچ ایک فائدہ تا تھی گئے توجہ کرے سو میری گال دے ہوتے کہ این الیکشن دے وچ ایک فائدہ تا تھی گئے پوچھو کیڑا کہ اتنی رفاقت ایک بے دی مخالفت بعد شیطانی تے موصلہ بعد کٹھے تکاری تنے اے بہت بڑی خوش قسمتی ہے. میں ہون پارے درمیان زیادہ حیلت تھی مرچا سا کہ میں ہون اون شخصیت کو دعوت کلام لینا پیا جنہاں دی شخصیت کہیں تعارف کی محتاج کہنی خوشتی فرید آشاد وال خوشتی فرید آشاد وال منہ جھانکو نہ کر یاد وال چھوکا تھی سن آباد وال اے نینواسی ایک منی اپنے لیے تو سب ہی جیتے ہیں اس جہاں میں اپنے لیے تو سب ہی جیتے ہیں اس جہاں میں ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا کرو مہربانی تم اہل زمین پر کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر. میں دعوت خطاب دے ساں اساڑے این علاقے دی موضوعی شخصیت محسن آباد دا فخر این علاقے دا فخر صاحبزادہ جناب مخدوم سید مسعود عالم سائیں تشریف گھن ہم سن اپنے خیالات اظہار کرے سن جناب مخدوم مسعود عالم سائیں. نعرہ
اللہ کے فضل سے اللہ کے کرم سے مشکل سے نکالو یہ ملک بچا لو مشکل سے بسم اللہ الرحمن الرحیم نحمدہ و نصلی علی رسول الکریم جناب قبلہ مقبول سید احمد عالم سائیں، جناب قابل احترام کتب سائیں، میرے برا مبین سائیں محمود صاحب، سارے معززین علاقہ، میرے بھرا و دوستو، السلام علیکم۔ میں اتنا حاضر تھیاں تو کنے کیونکہ تریے حلقے دے بندے اتنا موجود ہیں تے مختصر گال کرے ساں کہ سادہ جڑا منشور ہے وہ شروع کنے پچھلے 50 سال کنے پالے سامنے نظر دا پہ لیاقت پور دیا محرومیاں دور کرن، تعلیم کو ترقی دیون، صحت فیسلٹیز دے وچ اضافہ کرن اور یہ پورے لیاقت پور کو مثالی بنا مڑے۔ ان دے وچ میں یہ عرض کرنا چاہسا کہ پچھلے کئی سالے کنے 20 سالے کنے دوجے مد مقابل جو رہن انہیں کنے ضلع کونسل رہ گئی ہے، وہ اتھوں دی 26 سال پہلے نمائندگی بھی کر چکے ہیں۔ جیرے ویلے وہ ضلع دے انچارج ہم میں ہوں ویلے بھی اپنے جیرے فورم تے بھی میں کو موقع ملے میں انہیں کو یہ عرض کریں ہم کہ ضلع آلے تحصیل لیاقت پور دا حق ساکو کہنی لیندے پہ ضلع جیرے فنڈ ہن وہ تحصیل لیاقت پور دے فنڈ یا صادقآباد لگتے ہیں یا رحیم یار خان لگتے ہیں اور ہون بلا 26 سال دے بعد انہیں کو خیال ہے جو اے میرا علاقہ ہے بھئی کوئی ایک آدھ منصوبہ تا دکھاؤ چاہ یہ اگر توڑا علاقہ ہے اتنا تسا خدمت کیتی ہے تو تسا اپنی کارگزاری شو کرو، انہیں دی کارگزاری نیل لے۔ اور میں عرض کرے سا اے ویلا ہے صرف پرچی دا ویلا کہنی، اے ویلا ہے پاکستان دے مستقبل دا، این پرچی دے ذریعے آون والی حکومت بننی ہے اور آون والی حکومت پاکستان دے مفاد واسطے ایسا چنو۔ این میرے پاکستان قرضیاں بڑھیا ویندے، ان دی ترقی روک گئی ہے، یہ لوڈ شیڈنگ دوبارہ شروع تھی چکی ہے، پٹرول اسمان تے چلا گئے، مہنگائی اسمان تے چلی گئی ہے اور ہی پٹرول دے ذکر ہے میں کو خیال ہے اتھیں کوئی فیس بک تے چلتا پہ جو آدھن پٹرول اساں 600 روپے کر دے سوں، کیا تساں ہوں بندے کو منتخب کرنا چاہندو جرا ہتو مہنگائی دے اضافے دا خواہ ہے۔ میں یہ عرض کرے سا جس ویلے بھی تحصیل لیاقت پور دے مستقبل دا فیصلہ آیا کہ ضلع کے کو بناؤں اور جب جیرے صادقآباد دین یا ملتان دے تھا تشریف گئے ہیں انہیں کو لیاقت پور دا کوئی انٹرسٹ کہے نہیں، اتھا مبین سائیں ساری ٹیم ساری رلتے انشاءاللہ بفضل تعالی لیاقت پور کو ضلع واسطے کوشاں راسوں اور اے لیاقت پور جس ویلے اللہ دے فضل نال اے اگر ضلع بنیا کہ جتنے پیشاں سارے لوگ رحیم یار خان 100 کلومیٹر سفر کریں دیں وہ سارے دفاتر اتھائیں کھول ویسن، سارے محکمے اتھائیں آن باسن اور ساری عوام کو مزید سہولت تھی سی۔ پچھلے ڈھیر سارے عرصہ پہلے کنے جنوبی پنجاب دا جرا نوکریاں دا کوٹا ہوندا وہ علیحدہ ہوندا، اور ساری ایک کوشش بھی ہو سی کہ ساؤدرن پنجاب دا جرا اتھا اگر نوکری نکلے تو پورے پنجاب بھی چو اپلائی کریں دیں اور سارے اتھو دے لوگ جرے ہیں وہ محروم رہ ویندے۔ ساری ایک کوشش ہو سی انشاءاللہ بفضل تعالی کہ تواڈے حق جنوبی پنجاب دا حق نوکریاں دا حق علیحدہ کوٹا کر دیتا ونجے تاکہ سارے علاقے کو نوکریاں مل سکیں۔ اور نال ہی سی پیک دا ذکر تھے، یہ صرف سی پیک نہیں، یہ ترقی دا عمل ہے۔ این سی پیک دے اتے بجلیاں دے اتے باقی ڈیمز دے اتے چائنا دے طرفوں 45 ارب ڈالر اتھا انویسٹ کیتا گئے اور این سی پیک دے نال نال انڈسٹریل زون بننے اتھا انڈسٹری لگنی ہے، وہ انڈسٹری دے وچ سارے اتھوں دے لوگ
یہ سارے کو نوکریاں مل سن اور یہ ترقی دا عمل پاکستان دا انشاءاللہ بفضل تعالیٰ ولا شروع تھی ویسی اور سارے جتنے انڈسٹریلسٹ ہیں وہ ہی حکومت اعتماد کریں دیں جو ایسا کو سہولتی دے سی اور سارے حفاظت بھی کرے سی تو تسا پاکستان کو دیکھو وہ قرضیاں بری طرح جکڑیا ہوئے انہی معیشت کو سنبھالنے یہ تسا اسا ہی پرچی نالے فیصلہ کرے سوں کہ آج اسا معیشت کو سنبھالنے اور کیری پارٹی کو گھنتے آونے اور اپنی پاک اپنے سیر تے رکھنی ہے میں تاریخ نے توقع کرے سا تسا ہاتھ کھڑا کرتے سا کو یقین دو تاکہ ساری حوصلہ افزائی وما علینا الا البلاغ ماشاءاللہ سی اسمبلی حلقہ پی پی 205 اپنے خیالات اظہار کرنے پہ ہم ایک دفعہ ولائی میں ہاتھ کھڑے چا کرے سو تے دوئی ہاتھ کھڑے کرتے تاڑی چا مرے سو مسعود عالم صحیح کو تاکہ انہاں کو یقین تھی منے کہ تساں صحیح انہاں دے نال لے زور کی تاڑی مرے سو زور کی تاڑی تاڑی مہنگائی کو کم کرنا ہے مزدور کے گھر کو بھرنا ہے جی میں دعوت لے سا سائیں مخدوم سید مسعود عالم سید بہت قریبی ساتھی ہیں تشریف گنن سن جناب کلیم خان صاحب اپنے مختصر ٹائم دے وچ خیالات اظہار فرمائے سن سائیں کلیم خان صاحب بسم اللہ الرحمن الرحیم تمام دوست احباب بزرگ قبلہ مخدوم سید احمد علم انور سائیں قبلہ مخدوم سید مبین علم سائیں قبلہ مخدوم سید مسعود علم سائیں اور خواجہ قطب فرید قریجہ سائیں اور تمام معززین السلام علیکم میرے بھراوو گالے ہے جو ہر بندہ ووٹ نے دے کتھ دا ضمیر دا ضمیر کو زندہ رکھے سو تا قبلہ مخدوم سید احمد علم انور سائیں کئی شخصیات تعریف انہیں دی محتاج ہے اے تعریف دے محتاج نہیں ماشاءاللہ بہت اچھا اہتمام کیتا گئے جلسے دا کافی دین دو تو میں نور علیہ جو تشریف گینا یا قبلہ مخدوم مسعود علم سائیں میں کو سجے سائیں میں ایویں ایک گھنٹے دے اندر تیار تھی دے میں حاضر تھی گیا میں کیسی نوکری تے دیونی ہے اے جری افواہ لگی کھڑی ہے نا نور علیہ دی یا باہر دی یا ترنڈے دی اے افواہ میں سن دور تک ڈٹھے ہیں فنکشنل پیپل دے وچ کل ایک دوست آدھا پیا جو اسا مقابلے دے ٹکر دا بندہ گھنتے آئیوں یار ٹکر دا بندہ فنکشنل پیپل دے وچ الیکشن لڑیا ہا نور علیہ دے وچ 22,000 پینا فلیکس دے پوسٹر لاتے گئے ہیں ووٹ پہ ہیں 28 ریزلٹ دوستے کنے موجود ہو سے نیٹ تو چاک انسان اون کنو بعد لوٹھا میں اون دوست کو جواب دینا پیا جو ٹکر ضلع کونسل کنو تو آپ کو پتہ کہہ نہیں لگا جو ڈھول کے ہن پینا ہن واجے ہن 7 چیئرمین پیپل پارٹی دے واد بیٹھے ہن ساکو آدھے دسائی تھا سٹیج تے جو تو ہر کی گئی 7 ووٹ پیپل پارٹی دے واد ہن دے ولا ضلع کونسل نہیں بان سکیا تے او آگے حلقہ 169 مخدوم سید احمد علم انور سائیں دے فرزند لاختے جگر مخدوم سید مبین علم سائیں دے مقابلے انشاءاللہ تعالی اسا لوگیں دے اندر ظرف تے ضمیر زندہ ہے تا اسا مبین سائیں کو ووٹ نہیں دے پہ نہ یہ احسان کرے دے پیوں یار ظرف ضمیر انادہ تقاضا ہی ہوں دے جو ہمسایہ پیارا ہوں دے اگر ہن کہیں نہ مسائل ایک بے کنو ہن دکھیو ہے ذمہ دار انہیں جو کوئی شک نہیں انسان دا جبری تقاضے مقافات عمل ہے ہر انسان دے اندر اللہ نے
حسد رکھے کہیں یہ زیادہ کہیں یہ تھوڑا معاملات ہوندے رہنن ای نہیں ہوتا جو تسا ذمہ دار دے آپس دے اندر معاملات ٹھیک نہ ہوئن جیرا ذاتی طور دے مکھادی نے محسن آباد کنوں رنجا بیٹھا ہوئے وہ ہاتھ کھڑا کرے اللہ دی قسم سا کو بہت ضرورت کرنی غربت کا جینا مشکل ہے ہمیں جینا سستا کرنا ہے بس گرم رہے مکھادی نے محسن آباد کالج لیتین ہائی سکول لیتین روڈا لیتین 97 دا الیکشن لڑین اڑو جمال دی علیہ صادقہ بعد علیہ 97 کنو لاد 24 تک 23 سال پچھلا وقت گزرے 23 سال دیر سے دے لیاقت پور دی کوئی میٹنگ دکھا دو ترنڈے دی کوئی میٹنگ دکھا دو نورالے دی کوئی میٹنگ دکھا دو جنہیں سارے تو بات تے نعرہ مارن پائے ونن انشاءاللہ تعالی 8 فروری کو انہیں کو پتہ لگ سے ایکنو پہلے میرے بزرگ فرمے دے پیان جو پریف کیس دا حساب تھی سے واقعی بالکل سچی گالے سے انشاءاللہ تعالی تسا تمام دوستیں گا بے حد شکریہ اللہ دے حکم نال ایک نعرہ مروے سوچا ٹائم مختصارے جواب جتنی مجمع بیٹھک دلوں برابر دیوے نعرہ تکبیر خالق کائنات کا نام بلند ہے آواز بلند ہونی چاہیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری قبلہ مخدوم سید احمد علی منور صحیح قبلہ مخدوم سید احمد علی منور صحیح جرا سیدانی او قیدانی جواب دے سو جرا سیدانی جرا سیدانی جرا سیدانی ہاتھ مار دے آخو جرا سیدانی جرا سیدانی جرا سیدانی ایک کلیم خان صاحبان سے اپنے سردار محبوب خان سابق وائس چیئرمین جناب سردار ندیم خان چانڈیا ذمہ دار کوٹلہ دولت خورشید احمد خان غلام حیدر خان قابل خان دی طرفوں اعلان ہے کہ بروز اتوار 4 بجے جلسہ تھی سے بامقام کوٹلہ دولت تمام حضرات نوٹ کر گنسو پروگرام انتہائی مقصد کر دیتا گئے میں تمہارے درمیان زیادہ بھی حیل نہ تھی مٹ چاہتا ان قریب یہ پروگرام جڑا ہے اسا کلوز کر رہے سوں میں ہی شیر دے نال وہ ہستی کو دعوت رہے ساں کہ جنہاں نے اپنی ساری زندگی اور علاقے واسطے وقف کیتی ہے پی کر فریدی جام پی کر فریدی جام تھی رند مست مدام ڈیہو ڈی ودھائی رکھ گام واہ واہ کرے سے خلق میں میرا کام کرن دا انداز علاوہ دا انداز کوئی ڈیفرنٹ ہے مخدوم احمد علم صاحب دے حکم دے مطابق میں ہوں دعوت خطاب دے منویلا پیا اون شخصیت کو جنہاں نے عرصہ دراز تو ایک بے دے مخالف رہن آج جو ایک کی گاڑی دے ودن تے ایک پلیٹ فارم تن میری مراد جناب کتب فرید قریجہ صاحب جڑے جو حلقہ 256 دے امیدوار ہیں میں انہاں کو دعوت خطاب دے منویلا پیا این شہر دے نال کہ چپ لب تے سوال بن گئی ہے چپ لب تے سوال بن گئی ہے مونج مونڈے دی شال بن گئی ہے رولتا گیا میں گال کوئی نہیں یار تیرے نال گال بن گئی ہے صحیح کتب فرید قریجہ صاحب غربت میں سہارا اے فخر ہمارا اے فخر ہمارا اللہ کے فضل سے اللہ کے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
نہایت ہی محترم میرے بزرگ مخدوم سید احمد عالم انور سائیں، میرے چھوٹے برا حضرت محمد علی ماہروی سائیں، میرے پیارے برا سید مسعود عالم شاہ صاحب، اور میرے چھوٹے برا حضرت مخدوم مبین احمد سائیں، میرے بھائی چودھری محمود صاحب، میرے بھرا راشد رفیق صاحب، نہایت ہی محترم آصف رحمانی صاحب، ساجد عباسی صاحب، تمام معززین جو اسٹیج تے تشریف فرمائے، آج دے یہ خوبصورت پروگرام جلسے دے میزبان ڈاکٹر منور ندیم کتران صاحب، سارے پریس دے بھرا، الیکٹرانک میڈیا اور جتنے بھی اتنا برادری کو سارے بزرگ نوجوان تشریف فرمائن، سارے میرے پیارے پیر بھائی راج جاوید صاحب، السلام علیکم۔ میں سب کو پہلے دیکھوں بڑی دلی خوشی ہے یار، خاموش میرے کو بڑی خوشی ہے کہ کیونکہ مخدوم احمد عالم انور سائیں میرے واسطے انہیں درجہ رکھیں دن جی میں والد کا درجہ ہو، میں شروع کروں جنہ تک میں ہوش سنبھالوں، میں حضرت مخدوم صاحب کا احترام ہے وہ اپنا ایک بزرگ سمجھتے کریں نا، اور اصل رات ہونی سیاست دے وچ اساں ایک بے سیاسی حریف رہ گئی تو اندر میں کدی یاد کرنی انہیں دی طرف کروں یا میری طرف کروں یا مبین سی دی طرف کروں، مسعود سی دی طرف کروں، کوئی اساں ایک بے کوئی محسوس اساں کروایا ہوئے کہ اساں سیاسی مخالف ہوں، لیکن اساں جنہ بھی ایک بے کو ملیوں تو جھکتے ملیوں، اساں کو ایک تربیت ایسی ملی ہے تو میرے کو بڑی خوشی ہے کہ اساں سیاسی طور تے بھی کٹھے تھی گیوں۔ دیکھو اے عہدے اندر ایم پی اے ہون یا ایم این اے ہون، اے عارضی عہدن انہیں دی ضرورت اساں کو کوئی نہیں، اساں صرف ہی شے کو دیکھتے اپنا کٹھے بھی صرف ہی شے کو دیکھتے تھیوں اساں کہ جنہیں باہر دے امپورٹنٹ کینڈیڈیٹ تھوڑے سامنے ہیں حضرات جے رہی تھا تشریف گھنے الیکشن لڑن واسطے، سارے واسطے وہ بھی واجب الاحترام ہیں سیدن، تے میں تو دوستیں کو بھرامیں کو جتنے بھی سارے پیر بھائی حضرات بیٹھن، میں یہ عرض کرے سا کہ تساں آپ بخوبی واقف ہو جنا وہ 97 دے وچ ایم این اے بڑی ہن تو انہیں دی جڑی کارکردگی ہے وہ تھوڑے سامنے ہے، وہ بالکل انہیں کو تساں جڑا ہے اگر نمبر دے سو تو وہ 0 مل سے انہیں کو نمبر جڑا 97 انہیں ترقیاتی حوالے جو انہیں کام کیتے تو میں تاکوں یہ ریکویسٹ کرے سا التجا کرے سا کہ مہربانی کر دے جتنے بھی سارے پیر بھائی حضرات بیٹھن، سارے دوست بیٹھن، سارے سیاست نال جڑے اساں کٹھے رہ گئے ہوں حضرات بیٹھن، میں انہیں کو التماس کرے سا کہ مہربانی کر دے نہ بھولے وے 8 فروری کو شیر دے نشان تے ٹھپا مارتے مخدوم مبین احمد سائیں کو، مسعود عالم سائیں کو، میرے بھرا چودھری محمود صاحب کو میں نیازمند تھوڑے سامنے کھڑا، ٹھپا مار تے تساں اپنی غیرت دا مظاہرہ کرنا ہے تے ہی امپورٹنٹ کینڈیڈیٹ کوئی تو تساں جڑے میں انڈیا کا جو کڈنا ہے کو اپنا جو خاندانی لوگ ہیں انہوں کو سبق سکھاونا ہے کہ اتنا بھی تحصیل دے وچ جڑے بندہ ویندے تو وہ انہاں انجام جو تھیندے۔ بہرحال میں اپنا دعا گواں
سارے دوستیں واسطے جڑے سارے اپنا سٹیج دے تشریف فرمائن مخدوم صاحبان، اور میرے کو تو پورا اپنا اللہ دی ذات دے بھروسہ ہے کہ انشاءاللہ 8 فروری کو تحصیل لیاقت پور انشاءاللہ کلین سویپ کرے سے شیر کے نشان اللہ دے حکم تے میں ایک گال دا ضرور جواب دیساں کہ ترنڈے دے وچ کہیں جلسے دے وچ ایک اعلیٰ شخصیت نے یہ فرمایا ہا کہ اسا کو تو یہ پتہ نہیں لگتا کہ اساڑے مقابلے چ کون ہے، کہ اسا مرتضیٰ سعید کافی ٹائم کنوں کمپین دے وچن تے اسا کو اپنا غضنفر خان صاحب بھی کمپین دے وچ مصروف ہیں، اسا کو یہ پتہ نہیں پیا لگتا کہ اساڑے مقابلے چ این وقت کون ہے جو ہری تک کوئی انہیں دا فیصلہ نہیں تھی سکیا۔ تو میں انہیں کو یہ ضرور دسے سا کہ تارے بیٹے دے مقابلے دے وچ مخدوم مبین احمد صاحب ہیں، اور تارے MP دے مقابلے دے وچ سید مسعود عالم شاہ صاحب ہیں، تارے خان بیلے والے MP دے مقابلے میں خادم ہاں، اور تارے فیروزہ والے جڑا کینڈیڈیٹ ہے ان دے مقابلے چودھری محمود صاحب ہیں، اور اندہ تا کو انشاءاللہ پتہ لگ سے 8 فروری کہ تساں تو کو اتنی یعنی تساں کو تکبر غرور دے گالی ہوندی نہیں کرینیاں، کیونکہ ہار جیت جری اے میرے رب دے فیصلے اے نہ تساں فیصلہ کر سکدو نہ میں فیصلہ کر سکدا، اے فیصلے جیت دے فیصلے یا ہار دے فیصلے وہ میرے رب کولن تے ایندا پتہ ہے جرا تو کو انشاءاللہ، کیونکہ اساں نیک نیتی نال اپنا سیاست کرندے پیوں، سیاست کو اساں عبادت سمجھتے کرندے پیوں، تساں جیرے حساب نال تساں اپنی تھا انٹری پاتی ہے یا تھا تساں جیرے حساب نال اپنا کمپین شروع کیتی ہے تے عوام کو تساں خرید کرن دی کوشش کیتی ہے، تارے جیرے نال ناظمین ہیں، میں ہن کھلتے آکساں تارے نال جیرے ناظمین ہیں انہیں دے کنے جیرے بریف کیس پہنچ گئے ہن عوام سیانی ہے۔ دیکھو میں اپنے بارے چ بھی نہیں آکھ سکتا کہ عوام میرے کو اتنا ووٹ ہے، یا جرا چیئرمین ہے وہ یہ نہیں آکھ سکتا کہ میرے کو کتنا 5000 ووٹ ہے یا 10,000 ووٹ ہے۔ ہن عوام سمجھدار ہے، عوام جڑا ہے ان کو جان چکی ہے کہ تساں ساڈا سودا کر چکو، لیکن اے ضمیر دا ووٹ ہے جڑا اے ضمیر دے، اور انشاءاللہ انہیں کو ہی شاید پتہ 8 فروری کو لگ سے اللہ دے حکم نال میرے کو پورا یقین ہے، اللہ دے کرم نال، اللہ تعالیٰ دے فضل و کرم نال، بزرگیں دے دوئی نال 8 فروری کو انشاءاللہ اسارا کامیابی دا دی ہو سے۔ اور تساں این شے کو بھی دیکھو کہ آون والا جڑا دور ہے او مسلم لیگ نون دا ہے، اندے وچ تساں صوبائی حکومت یا مرکز دے وچ ہر کہیں کو پتہ ہے کہ نون لیگ دی حکومت آمدی بھی ہے، تے اے تساں نہ بھولے وے، کیونکہ اگر تساں بولتے کہیں بے پاسے ووٹ اپنا دیتا تو او خدا نہ خواستہ اگر وہ سیٹ جتدا بھی ہے تو میں کو یہ دسو ہنے دی حکومت تو کہنی پیپلز پارٹی دی کہیں حساب نہیں بڑھ سکتے، او نہ ان دی پنجاب حکومت بڑھ سکتی ہے نہ مرکز دے وچ، اور دسو تیرا 5 سال جڑا ہے تساں رول ویسو اساں تباہ تھی ویسو اگے ترقیاتی حوالے دے نال اساڈے جڑے مسائل ہیں بہت زیادہ ہے، تے تساں ہی شے کو مد نظر رکھتے مہربانی کر دے 8 فروری کو شیر دے ہوتے تساں اپنی مہر مارنی ہے، اور تساں جڑے ویلے تہاڈا 8 فروری کو صرف 8 فروری تک تساں محنت چا کرو، باقی جڑے آن والے 5 سال ہیں میں تو ایمان نال کھڑا تھا اساں تہاڈی غلامی کرے سو اللہ دے حکم نال۔ میں انہیں الفاظ نال ایک دفعہ ڈاکٹر صاحب دا شکریہ ادا کرے سا، اللہ انہیں دی عمر دراز کرے، یہ غفار شاہ صاحب بیٹھن، سارے محبوب خان صاحب ہیں، غلام حیدر صاحب بیٹھن، اپنا ریس صاحب بیٹھن، سارے بھرا کافی سارے بیٹھن جنہیں دا میں نہ نہیں گن سکیا، تو میں معذرت چاہتا اللہ تعالیٰ تو تمام دی عمر دراز فرماوے، ہمیشہ آباد رہو، بے حد مہربانی، اللہ حافظ۔ جب قوم کا وقت کڑا آیا دل میں ایک نام تیرا آیا، جب قوم کا وقت کڑا آیا دل میں ایک نام تیرا آیا، بس مخلص ایک تجھے یہ ہن سائیں جدار کرنے پہ ہن میں ہن بلا تاخیر دعوت کلام نے ہونے پیا صوبائی اسمبلی حلقہ 257 جناب چودھری محمود احمد صاحب کو کہ وہ تشریف گنم سن سٹیج ہوتے تے اپنے خیالات اظہار کرے سن، جناب چودھری محمود احمد صاحب۔
بسم اللہ الرحمن الرحیم. میرے نہایت قابل احترام سید مخدوم احمد عالم منور سائیں، جناب مسعود عالم سائیں، محترم جناب خواجہ قطب فرید قریجہ صاحب، میرے بھائی محمد علی مہاروی صاحب، میرے بھائی مخدوم مبین احمد صاحب، اور میرے اسٹیج تے بیٹھے ہوئے براو دوستو بہنوں السلام علیکم. قطب سائیں بڑی ڈیٹیل نال اپنے براویں کو گال کیتی ہے کہ 8 فروری جڑا ہے دین ان کو یاد رکھو، بھرپور طریقے نال شیر دے نشان تے مہر لاتے ساڑے پینل کو کامیاب کرو. انشاءاللہ تعالی اساں مخدوم احمد عالم منور سائیں اور مبین عالم سائیں دی قیادت وچ بھرپور طریقے نال اپنی علاقے دی تعمیر و ترقی پورا کردار ادا کرے سوں. انشاءاللہ بھاویں وہ ہیلتھ سیکٹر ہے، بھاویں وہ ایجوکیشن سیکٹر ہے، بھاویں وہ روڈ سیکٹر ہے، انشاءاللہ تعالی وعدہ ہے ساڈا کہ اساں بھرپور طریقے نال اپنے براویں دی اپنے علاقے دی خدمت کرے سوں. لیاقت پور بیٹھے ہے سے ہی تحصیل لیاقت پور دے جڑے برا بھی ہم دے انہیں کتے میرا دروازہ حاضر ہے، گھر میرا حاضر ہے. مسعود بھائی بیٹھے ہیں ہونے انشاءاللہ اساں ایک ٹیم دی شکل اچھے سے اور ایک ٹیم دی شکل اچھے انشاءاللہ اپنے علاقے دی تعمیر ترقی کرے سوں. باقی جی میں میرے بھائی قطب سائیں نے آکھیا کہ صادقہ آباد والے جڑے ہیں اگر وہ اتنے ہی تکڑے ہون ہاں ہونے دا حلقہ مضبوط ہوئے ہاں تو اتھاں کیا گھننا ہونا، اتھے ہی حالات بھی ہونے دے خراب ہیں بھائی، اتھاں بھی نہیں جیت دے پہ ہون او بھائی جاتے آتے در بار کھلیں دے ودے ہیں. کچھ مہربان ساڑے جڑے ہیں ہونے کو راستہ دکھیں دے پہ ہیں جڑے مفاد پرست ٹولا ہے. انشاءاللہ 8 فروری کو آپا رل ملتے ہی سارے کو واپس صادقہ آباد روانہ کرے سوں. اور میرے بھراویں نال وعدہ ہے کہ انشاءاللہ اساں تریے بھرا تے چوتھا مبین سائیں اساں کو اللہ تعالیٰ کامیابی دے اور بھرپور طریقے نال اساں اپنے علاقے کو خوبصورت بنائیں. میں ڈاکٹر منور کھیتران صاحب دا ممنون ہاں کہ آج انہیں محفل سجائیے سارے بھراویں کو سڈے اور اپنی نمائندگی دا ثبوت دیتے. میں ہنے دا ممنون ہے، آپ دا بھی ممنون ہے کہ آپ دے نال چلو آج ملاقات تھی گئی ہے. انشاءاللہ رابطے چ رہ ویسوں لیاقت پر تشریف دینا ہو تھوڑا اپنا گھر ہے جو معاملات ہو سن اپر ریلیف گن سو انشاءاللہ. بڑی مہربانی، شکریہ. جناب چودھری محمود صاحب حلقہ صوبائی اسمبلی 257 اپنے خیالات اظہار فرمیندے پہ ہیں. میں ہوں اون شخصیت کو اون ہستی کو دعوت لیانے لا پیا وہ اتھا تشریف گھنم سن تے اپنے خیالات دا اظہار کرے سن. جناح صاحبان دے 2 ہاتھ ہوئن وہ کھڑے تھی تے انہاں استقبال بھی کرے سو تے تاڑیاں بھی مرے سو. میں ہی شیر دے نال اون ہستی کو دعوت دے ساں وہ تشریف گھنم سن کہ باری بار چاون اوکھا ہے، باری بار چاون اوکھا ہے، مفتہ زور ازماون اوکھا ہے. جے تو ہون مخدوم مبین سائیں تے لیے ہون شیر دا حرامن اوکھا ہے. سائیں مخدوم مبین احمد صاحب نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، مبین احمد سائیں. غربت میں سہارا فخر اللہ کے فضل سے. بسم اللہ الرحمن الرحیم. عزت مآب قبلہ مخدوم سید احمد عالم منور سائیں، عزت مآب میرے بھائی مخدوم سید مسعود عالم سائیں، عزت مآب میرے بھائی خواجہ قطب فرید قریجہ سائیں، عزت مآب میرے بھائی چودھری محمود احمد صاحب، ساڑھے آج دے میزبان میرے بھائی
ڈاکٹر منور ندیم کھیتران صاحب، محترم میرے بھائی علی سعید مہاروی، محترم ملک پرویز اختر صاحب، محترم ساجد عباسی صاحب و دیگر دوستوں، براو و بزرگوں، السلام علیکم۔ میرے بھائی رئیس ہارون صاحب، وقت دی کافی قلت ہے، میں سمجھدا تے میرے خیال ہے جیڑی گالی تھی چکی ہیں انہیں کو دہراون دی ضرورت کہنی۔ میں تو کو یہ دساون چاہتا کہ جیڑا بندہ بھی سیاست چمدے ان دا کوئی مقصد ہوندے، کچھ لوگوں دا مقصد اے ہوندے کہ وہ بے لوس عوام دی خدمت کریں، وہ ہر مشکل وچ غریب دا ساتھ دیویں، عام آدمی واسطے آسانیاں پیدا کریں، تے آخر وچ کم از کم اگر کہیں دا بھلا نہیں کر سکتے تے کہیں کو نقصان نہ دیویں۔ ایک اے طرز سیاست ہوندے، اے طرز سیاست بڑا مشکل ہوندے۔ این طرز سیاست دے وچ توڑا اپنا عام لوگیں نال ایک ذاتی رشتہ ہوندے، او رشتہ بحث ووٹیں یا الیکشن والا نہیں ہوندا۔ این دے برعکس ایک قسم دی سیاست ہے کہ تسا کتھائیں چلے ونو، یونین کونسل دے چند چیئرمین یا چند وڈیریں کو اپنے ہاتھے چ گنو، انہیں کو لائسنس دے دیو، کسی تسا لوٹ مار بھی کرو، تھانے بھی انہیں دے حوالے کر دیو، غریب دی پٹکیاں بھی انہیں دے حوالے کر دیو، غریب دی روزی روٹی بھی انہیں دے حوالے کر دیو، خود تسا لاہور بیٹھے رہو، اسلام آباد بیٹھے رہو، صادقہ آباد بیٹھے رہو، تے عام آدمی جڑا ہے وہ لیاقت پورے چ پوہیندا رہے۔ اے سیاست پہلے تھی چکی ہے تھا۔ حضرت قطب سعید اظہار کیتے جو ساڑھے مخالفین پوچھتے ہیں جو سی ساڑھے مقابلے وچ کون ہیں، اے بڑکاں پہلے بھی ڈھیر ساری مار چکے ہیں، انہیں کوئی یاد ہونا چاہیے، کوئی اتنی پرانی گالی کہنی جو جڑے ویلے بلدیاتی الیکشن تھیا صادقہ آباد تو ایک بندہ آیا ترنڈا گرگیج اتھا بڑی فرونیت تے تکبر نال آکھیوس کہ سی یہ الیکشن جڑا ہے ایسا جدے پیوں تے اندے بعد دیکھو ایسا محسن آباد آنے کو واپس کانڈ شریف پجا آبسوں جیڑے جاڑے انگال کیتی میں آکھیں اے الیکشن آپاں جت گیوں، اے فرونیت والی گالی کرن والا بندہ آج الیکشن ہار گئے تے چھی جاڑے بعد وہ کٹھیا۔ نہ تکبر تے فرونیت اللہ تعالیٰ دی ذات کو پسند ہے، نہ اسا مسلمانیں کو زیب لیندے کہ اسا یہ جیں تکبر تے فرونی دعوے کرن والے کو قبول کروں۔ بیٹے برا، اگر میں ایم این اے بنن دی خاطر سیاست کرے دا ہوندا، اگر میں صرف محض کہیں عہدے دی لالچ سیاست کرے دا ہوندا تا ایو ساڑھے مد مقابل تا بیٹا اعلان کر گیا جو تسا ایم این اے بڑھو باقی سارے ایم پی بے کو دے دیو۔ میں تا اپنی عوام دے ووٹیں دے ہوتے ایم این اے بن سا تا میں فخر کرے سا، میں توڑے کنو کوئی خیرات گنتے تھوڑی ایم این اے بننا۔ ساڑھا اے ایمان ہے، ساڑھا اے ایمان ہے کہ جیڑے ویلے تساں بے لوس با مقصد علاقے دی ترقی واسطے لوگیں دی خدمت کیتے سیاست کرے سو تا ایو جے ایک نہیں ایو جے ڈاوی آونے نو تو کچھ شکست نہیں دے سکتے۔ ہوڑ آونو کے ساڑھا مقابلہ کیندے نالے تے پرلیں دا مقابلہ کیندے نالے۔ آخری گال کرے ساں بس میں تو کو ڈساون چاہنا پرلیں کو کہ توڑا مقابلہ کیندے نالے۔ توڑا مقابلہ لیاقت پور ویچ پو بیٹ تولاتے چولستان ہر موزہ ہر وسطی ایج بجلی ڈیون والے نالے۔ توڑا مقابلہ ای تحصیل دے ہر قصبے کو سوئی گیس ڈیون والے نالے۔ توڑا مقابلہ تھانے تو چٹی دلالیں دے خلاف جد و جہد کرن والے دے نالے۔ توڑا مقابلہ
गरीब को इज्जत देवन दे वाले नाल है। तुहाडा मुकाबला साडी तहसील कॉलेज ते यूनिवर्सिटी कैंपस देवन वाले नाल है। तुहाडा मुकाबला उन्हें लोगों दे नाल है जेड़े सिर्फ वोटें वेले 5 साल बाद आवाम कने नहीं आउंदे, ਉਹ ਉਹਨਾਂ ਦੀ ਖੁਸ਼ੀ ਵਿੱਚ ਵੀ ਸ਼ਰੀਕ ਥੀਂਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਸ਼ਕਿਲ ਵਿੱਚ ਵੀ ਸ਼ਰੀਕ ਥੀਂਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਵੀ ਸ਼ਰੀਕ ਥੀਂਦੇ ਨੇ ਤੇ ਇਲੈਕਸ਼ਨ ਦੇ ਬਾਅਦ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਆਉਂਦੇ ਨੇ, ਇਲੈਕਸ਼ਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਆਉਂਦੇ। ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਦਾ ਕਿ ਸਾਡਾ ਮੁਕਾਬਲਾ ਕਿਹਨੇ ਦੇ ਨਾਲ ਹੈ। ਸਾਡਾ ਮੁਕਾਬਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੈ ਜਿਹੜੇ ਸਬਜ਼ ਬਾਗ ਦਿਖਾ ਤੇ ਸਦਕਾਬਾਦ ਵਿੱਚ ਇਲੈਕਸ਼ਨ ਤਾਂ ਹੁਣ ਜਿੱਤ ਗਿਆ 2018 ਵਿੱਚ, लेकिन इतनी हिम्मत उन्हें कने कहना ही कि दोबारा हूँ हल्के विच वनते अपना इलेक्शन लड़न, क्योंकि उन्हें को पता हा कि जेड़ा कुछ 5 साल उन्हें अपनी आवाम नाल कीते उनका अंजाम भी उन्हें को पता हा। तो मैं तो आपको आदा कि जेड़े लोग ये सोचेंदे पेन कि पीपल्स पार्टी को वोट दूं, पहले सादकाबाद वनन उन्हें दे लोगे कनु पूछन जो सही था क्या हालात रह गए 5 साल, वो तो आपको दसे सिन झोलियां चाहते इन्हें को पिट दे खड़े, झोलियां चाहते साकू तकलीफ कोई अपनी सीट या इन्हें दी कहनी। मैं तो आपको वाजे करते आदा पिया कि जेड़े वेले 2018 विच मैं MNA दी कैंपेन चलाइए, साडा इलाका खंडरा था, साड़ी कोई सड़क कहना बची पई है, साडा कोई इलाका इहो जिहा कहना हा जिथा लोग जेड़े हैं वो कोई बगैर तकलीफ दे सफर कर सकें। लोगों दी मुश्किलात एक इंदी वजह क्या है, इंदी वजह सिर्फ और सिर्फ पाकिस्तान पीपल्स पार्टी है। क्यों 15 साल हल्का 256 विच भी इन्हें दे MP रह गए, अलहमदुलिल्लाह मोहनजो दौड़ो ते हल्का 256 विच बहुत घट फर्क आ। अगर ये चौथी दफा वला इन्हें दा MP बन वेदा तो यकीन करो कि खुदा ना खास्ता 256 ता इवें कब्रिस्तान दा मंजर पेश करे, अल्लाह राम करे। ए तुसा इलाके दे उत्ते एहसान करे सो, तुसा अपनी आवाम दे उत्ते एहसान करे सो, मेरे उत्ते एहसान तो तुहाडा होसे ही होसे, लेकिन तुसा इन चीज़ को समझो कि जेड़े जिन्हें को तुसा वोट दो खुदा ना खास्ता वो कामयाब थी मैन वालू 5 साल वो अपोजिशन चरावेन, तुहाडा इलाका 15 साल पिछू चला वैसे। आवन वाली हुकूमत भी इंशाअल्लाह ताला पाकिस्तान मुस्लिम लीग नून दी है, विफाकी हुकूमत भी ते सूबाई हुकूमत भी। तुसा अपना वोट ज़ाय ना करो, बड़ी मुश्किल नाल असा पिछली कमियां कोताहियां पूरी कीती हैं, इंदा तसलसल बरकरार रहना चाहिए। साड़ी जेड़ी जंग है, साड़ी जेड़ी जिद्दोजहद है वो शुरफा वास्ते है, साड़ी जेड़ी जिद्दोजहद है इलाके दी तरक्की वास्ते है, साड़ी जेड़ी जिद्दोजहद है वो तुहाडे वास्ते है। असा उन्हें लोगें साढ़े को भी ढेर सारी गलतियां थी हैं, लेकिन अल्हम्दुलिल्लाह कितनी खुशी दी गाल है जो हल्का 256 विच भी होण अल्हम्दुलिल्लाह हजरत कुतुब सईं दी शक्ल है तो को कैंडिडेट मिले जिन्हें दे उत्ते कोई बंदा उंगली नहीं उठा सकता। साको ये पता है कि जेड़े वेले ये बनसेन लोगों दे उत्ते नाजायज परचे कहना थी सन, तुहाडी चोरियां चकारियां कहना थी सन, तुहाडे पानी बंद कहना थी सन, तुहाडे सरकारी दरख्त कहना कपी सन, तुहाडे पटवारियां को मंत्रियां कहनियां कीती वैसे। तो को ये डर कहना उसे कि वोट कहना देसू तो शाम को साडे ठांडे बतीज वैसे। तो को ये भी पता उसे कि अगर जेड़ी नौकरियां मिलसन वो विकसन कहना वो गरीबे को मिलसन। इवें ही जेड़े वेले मखदूम मसूद आलम सही को कामयाब करे सो तो को तमे को वजाहत करने दी जरूरत ही कहनी। ये इलाका था जेड़ा कुछ तरक्की इलाके में थी है अल्हम्दुलिल्लाह उनकी तो शुरुआत ही मखदूम मसूद आलम सही की थी। पर आवनो तो साढ़े भाई चौधरी महमूद साहब इन्हें दे भाई पिछू 5 साल मैं समझदा कि डी रात हिक करते कोशिश करते तुहाडे इलाके दी बेहतरी वास्ते काम करते। असा एक टीम बनते काम करने, असा इलाके दी बेहतरी वास्ते काम करने। मेहरबानी करो अपना वोट ज़ाय ना करो।
پیپلز پارٹی کو بچو، پاکستان مسلم لیگ نواز کو ووٹ دیو۔ آخری گال یہ ہے کہ جیڑے لوگ ڈیندہ تقریر کریں دے وے اے اعلان کریں جو صحیح ساڑھے کنے اختیار ہوئے تا 600 روپے پٹرول کر دیوں تے 100 روپے بجلی یونٹ کر دیوں، والتا میں حیران ہوں انہیں لوگیں دے ہوتے جو اجڑ بھی انہیں کو وانتے ووٹ دے میں۔ بہت بہت شکریہ۔ آخر میں اٹھی آیا تو آکو ایک اپیل کرنا، روٹی دا اعلان تساں کرائے، میں اپیل کرنا آیا، میں اپیل کرنا آیا جو بلدیاتی دو گروپ تو آدھے میڈے تے ساڑھے موسم جڑے امیدوار آنے انہیں تے درمیان بیٹھے، ڈاکٹر منور صاحب بیٹھے، ساجد عباسی صاحب بیٹھن، راج جوید صاحب بیٹھن، رئیس ہارون تریلی صاحب بیٹھن، میرا بھتریجا رانا نعیم صاحب بیٹھن، تے میں اور تو آپ کو اپیل کریں نا ای جلسے دی موجودگی کو دیکھتے تو آنی محبت کو دیکھتے 8 فروری کو شیر تے موہر لاتے انہاں کو سرخرو کرا ہے اور پتہ اے لگے کہ انہا یونین کونسل ہے جو کوئی ایجنٹ نہ ملے تے راہ جوید صاحب، راہ فاروق صاحب میں ہن نعرہ مرواتے روٹی دا اعلان میزبان کرے سن تے میرے نال یک زبان تھکے بیٹھے ہوئے تے میں کو احساس ہے میں کو بار بار کان تے آدھا پین جو روٹی وافرے بابا روٹی ڈھیرے انشاءاللہ کھاتے ویسو لنگارے اپنا ڈاکٹر منور ندیم کتران دا اور تسا نعرہ مرے سو مخدوم سید احمد آلا منور سہی، مخدوم سید احمد آلا منور سہی، فخر تحصیل لیاقت پر، موسم تحصیل لیاقت پر، اسادی پہچان، سہادی پہچان مخدوم سید مبین احمد صاحب، خواجہ قطب فرید سہی، جناب چودھری محمود احمد صاحب، مسعود عالم صاحب، میرے پیارے بھراؤ، دوستوں، عزیزوں، بیبیاں، سارے کو میں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تبارک تعالیٰ دی رحمت ہوئے، فضل ہوئے، کرم ہوئے، اللہ سے سارے ہی مجمع تے ساری تحصیل تے اللہ سے رحمت ہوئے۔ اللہ تعالیٰ دی بارگاہ میں سارے جنے اے دعا گو حصے جو اللہ سے آتے تے بے حد نعمت عطا فرمائے، تائیں سب کو شعور عطا فرمائے، تائیں سب کو فہم و فراست عطا فرمائے، تائیں سب کو حق نہ حق دی سجان عطا فرمائے، تائیں سب کو اپنے مستقبل کو بہتر تے سونا بنامر دی توفیق عطا فرمائے۔ میرا مشورہ ہے جو میرے دوست جڑے تھی آئے بیٹھن وہ بھی جڑے نہیں آ سکے وہ بھی انہیں سارے کو میرا اے پیغام پہنچا جو میں تارا خادم، تارا دوست، تارا بھرا اے آدھاں جو تساں ساری سنگت کو تساں نہ چھوڑو، سال نال رہو اور ہی دے وچ ساری مشترکہ شان ہے، عزت ہے اور ساری کامیابی ہے، سارے نال رہو، کوئی نہیں دے پراپیگنڈے وچ نہ ہو، تساں اپنا ووٹ، قیمتی ووٹ جڑے میں اساں منتخب کیتے سے ایک جڑے نمائندگان جڑے الیکشن لڑدے پن قومی اسمبلی دا سید مبین احمد 256 وچ سید قطب سنگھ، خواجہ قطب سنگھ قریجہ 255 وچ سید مسعود عالم سنگھ
257 چودھری محمود صاحب انہیں کامیاب کرو انشاءاللہ اللہ تعالیٰ کے فضل نال. اور باقی کوئی تو کوئی رنج ہوئے کوئی غصہ ہوئے کوئی گال ہوئے این گال کو چھوڑ دو اللہ سی دی بارگاہ میں سارے دعا گو ہوں اللہ سی ساری سنگت میں برکت عطا فرمائے. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا القبر وقنا الحشر وقنا الميزان وادخل جنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. حسبنا الله ونعم الوكيل نعم المولى نعم الرشید. یا اللہ سیاں ساکوں ساری سنگت کو کامیابی عطا فرما. اللہ سیاں ڈاکٹر منور صاحب جائے ایک کاوش کی تھی ایک کو صلح عطا فرما. صلح اطمینان قلب روحانی طور تے کو خوشاں عطا فرما. انہیں ساری سنگت کی خاطر انہیں ساری اپنے اختلافات سارے بھلاتے یکجہتی یک مشتہ اعلان کتنے جو میں کینڈیڈیٹ کینمی یہ کینڈیڈیٹ ہاں ان کو 256 انہیں ساری آنکھیں دے میرے آنکھیں دے انہیں اپنا کینڈیڈیٹ ختم کر دیتے اور آنکھیں نے اور نامزد کردہ کتب سنگھ کو سپورٹ کرے سوں مبین سنگھ کو سپورٹ کرے سوں مسعود سنگھ کو سپورٹ کرے سوں چودھری محمود صاحب کو سپورٹ کرے سوں. اللہ تعالیٰ انہیں کو جزا خیر. اللہ سے انہیں کو کہ ساجد عباسی صاحب کو دوہیں کو سلامت رکھے. ساجد عباسی صاحب جو ہے میرے پیارے راج جاوید صاحب یا ہارون رئیس ہارون صاحب یہ ساری دھرتی دے جڑے میں بھٹی صاحبان ہیں یا ملک صاحبان کھوور صاحبان ہیں سارے کو سلامت رکھ. جڑے جڑے آئے بیٹھے سارے کو اپنا حفظ و امان رکھ. اللہ تعالیٰ کی بارگاہ میں دعا مانگوں جو اللہ سے ساری سنگت کو قائم و دائم رکھے اور برکت عطا رحمت. اللہم صلی اللہ سیدنا محمد و آل محمد البارس. لا الہ الا وحدہ لا شریک الملک وبحمدہ لا کل شیء. حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا نعم یا ایھا سبحان اللہ وبحمدہ سبحان اللہ وبحمدہ استغفر اللہ اللہ لا الہ الا اللہ وللہ الحمد. اللہم صلی اللہ سیدنا آمین. دعا اللہ سے تو سلامت خوش. یار یہ پوچھتا پیا میں کہ شکر ہے نہ آج ہاں تیرے اور کیا ہے کیا نہیں وہ صحیح چلو کیا حال ہے تو ٹھیک ہے میں نماز پڑھ کے نقصات ہی نہیں السلام علیکم. جی ہاں اچھا یہ لالا
वालेकुम अस्सलाम भाई चल गाड़ी कटा के स्टार्ट का यार मैनू कुछ ही घर वाले पासे घर वाले पासे भाई साहब का होने ने स्पेशल ਦਾ ठीक रुकना ढेर सारे लेट सही क्या सही आपसे सही क्या आ गया ओके सर आ गया लोगो चाहिए